منت نہ قاسم بھل ونجے آئے، جداں نبض نمانی ٹھر جاوے۔ او میرا ہکو ہک لگدا اے دنیا تے، اونوں نہ دسیا اے متاں مر۔ مہربانی سر۔ میرا ہکو ہک لگدا اے دنیا تے۔ بھائی ثنا۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی سائیں۔ اچھا، ہن مینوں پتہ لگا کہ ہن نوجوان طبقے دی واری آئی اے۔ ٹھیک اے، میرا ہکو ہک لگدا اے دنیا تے، اونوں نہ دسیا اے، اونوں نہ دسیا اے متاں مر جاوے۔ اور ریاض بھٹی، مینوں شعر یاد آیا، اے سارے پنڈال والے دوستاں نوں اے گزارش کر کے سنیندا پیاں۔ بھائی اشرف، اور میرے لئی لکھیا، دو دوست ناراض ہن۔ انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مک گئے۔ انہاں دی ناراضگی نہ مکی بھائی جان، ہک دے ساہ مک گئے۔ جیندے ساہ مکے نا، اوندی میت چا کے اسے گلی چ ٹپے تے اس میت چ ہک آواز آئی کہ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ او متاں حشر دے دینہہ وی نہ ٹکرے، تائیں ڈر کے توڑ آ گئے آں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آں۔ تیری قسم ای جیندیاں نہیں ملنا، اسی مر کے توڑ آ گئے۔ تیری قسم ای، بڑی مہربانی سائیں۔ تیری قسم ای جیندیاں نہیں ملنا، اسی، سرفراز، مر کے توڑ آ گئے آں، اسی مر کے توڑ آ گئے آں۔ تے انج کر کے نا، ہن میں تہانوں اے رنگ وکھائیں کہ تیریاں گلاں، تیریاں گلاں، میریاں گلاں جان کے لوکاں پھیریاں گلاں۔ میں نظم تہانوں سناونی اے، تہانوں محسوس وی نہیں ہونا تے تہانوں پچھے محسوس ہونا تے تساں آکھنا ہائے ہائے۔ ہن سناونا دا میرا اپنا انداز اے، لیکن تساں لفظاں چ رہنا اے کہ تیریاں گلاں، میریاں گلاں جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں۔ ساڈیاں گلاں کٹھیاں گلاں، کیتیاں کر، صاحبزادہ، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں، جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اونوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ گلاں نال رلائیاں گلاں، اونوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ ہنجواں نال لڑا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں۔ تینوں کردے ناسے گلاں، ہوسن ہاسے۔ تینوں کردے ناسے گلاں، ہوسن آسے پاسے گلاں۔ گل اچ قاسم ول پائے ویسن، گلاں کیتیاں گل پائے ویسن۔ تے انہاں گل اچ قاسم پھس ونجنا، مہر سرفراز تیرا دوہڑا یاد آ گیا اے۔ انہاں گل اچ قاسم پھس ونجنا، مڑ پھس کے آکھنا خیر اے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا خیر اے۔ تے اساں نال رقیب دے لڑ پونا، انہاں رس کے آکھنا خیر اے۔ اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر اے۔ اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر اے۔ تے ہن میں، ہاں؟ اے گلاں لمیاں ہوندیاں پئیاں۔ تے میں نال نال دوستاں دی فرمائش پوری کردا جاواں۔ حضور مہمان آیا، بھائی اشرف، مہمان آیا، میزبان جگایا کوئی نہ۔ جس پوہ پھٹن the time ہویا نا، تے میزبان باہر نکلیا مہر سرفراز، تے ہک بندہ مسجد وچ وڑیا ویندا، بھائی کی کروں؟ اس کہ مؤذن اذان دیوں۔ تے اوندا تاں اندر پراہنا ستا پیا۔ اوندی بانہہ چوں پھد کے آہندا، توں وی رب دے حکم دا پابند ہوسیں۔ توں وی رب دے حکم دا پابند ہوسیں، تائیں یاد بھلا نوں سگدا۔ تیرا ٹھیک اے قاسم فرض جو ہویا، اوندی گل پرتا نوں سگدا۔ پر تیری منت کرینا اج ٹل ونج۔ تیری منت کرینا اج ٹل ونج، وت فرض نبھا نوں سگدا۔ او کل رات نوں بانگاں دو دے لئیں، اج بانگ چکا۔ کل رات نوں بانگاں دو دے لئیں، اج بانگ چکا نوں سگدا۔ اس آکھیا، یار تیرا مسئلہ کی اے؟ مینوں وی کفر اچ گھتی کھلا ایں، آپ وی کفر نوں۔ آہندا، کفر نوں چھڈ، تیری بانگ دے کھڑک توں اچن چیتی میرے سجن بیدار ہو ونجنا اے۔ تیری بانگ دے کھڑک توں اچن چیتی، اج شیر میرے سجن بیدار ہو ونجنا اے۔ اسے ویلے دور دے سفراں تے ہمراز تیار ہو ونجنا اے۔ اسے ویلے دور دے سفراں تے ہمراز تیار ہو ونجنا ہے، اور ساڈے سامنے جدن جدائیاں دا راوی قاسم تار ہو ونجنا ہے، میں من تے روندیاں رہ ونجنا ہے، اس جھاگ کے پار ہو ونجنا ہے۔ میں من تے روندیاں رہ ونجنا ہے، اس جھاگ کے پار ہو ونجنا ہے۔ اچھا، اے فرمائش وی کر گیا تے ہے فوج وچ وی۔ دھمکی وی نال دے۔ ہاں؟ دھمکی وی نال دے۔ اے پیار دی دھمکی ہے۔ چلو، مڑ میں انجے کر لینا۔ سائیں میرا، کافی ہور دوستاں دی وی فرمائش ہے کہ محبوب دی آمد تے نظم سنا کے۔ اس توں پہلے میں ہک دوہڑا سنیساں کہ تہاڈا قدم مبارک ست بسم اللہ ساڈے سنج ویران شہر وچ۔ تہاڈا قدم مبارک ست بسم اللہ ساڈے سنج ویران شہر وچ۔ تہاڈے ڈٹھیاں قاسم پک ہویا اے، اللہ واقعی وسدا اے ہر وچ۔ تے مینوں جھلن دے پکھیاں توں نوٹ لے اکھیاں، ہوسو تھک گئے ڈھیر سفر وچ۔ او تہاڈے ورگے کدن مہمان آندن، اساں اجڑ گیاں دے گھر وچ۔ تہاڈے ورگے کدن مہمان آندن، اساں اجڑ گیاں دے گھر وچ۔ اور میرا محبوب میرے گھر آ گیا ہے، دل دیوانے دا اج حوصلہ ویکھنا ہے۔ میرا محبوب میرے گھر آ گیا ہے، دل دیوانے دا اج حوصلہ ویکھنا ہے۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ اور سیج سدھراں دی، لے جیویں پرانا میں بہیندا پیاں، بہا کے وکھیا ہے۔ سیج سدھراں دی ریشم دے وانگوں وچھا، اتے پھلاں دا تکیہ سجا چھوڑیا ہے۔ خود قدماں چ بیٹھا میں ہتھ جوڑ کے، اونوں رنگلے پلنگ تے بہا۔ سیج سدھراں دی پھلاں دے وانگوں وچھا، بڑی مہربانی سائیں۔ سیج سدھراں دی پھلاں دے وانگوں وچھا، اتے پھلاں دا تکیہ، سیج سدھراں دی پھلاں دے وانگوں وچھا، اتے پھلاں دا تکیہ سجا چھوڑیا ہے۔ خود قدماں چ بیٹھا میں ہتھ جوڑ کے، حاجی شیر، اونوں رنگلے پلنگ تے بہا چھوڑیا ہے۔ اور ہک کم ہور کیتا ہے کہ دھکے دے کے دکھاں نوں چک چھوڑیا۔ دھکے دے کے دکھاں نوں چک چھوڑیا ہے۔ نال درداں دے تعلق ونجا چھوڑیا ہے۔ متاں مہمان تک کے ناراض ہو پوے، سنجی غربت نوں گھر چوں بھجا چھوڑیا۔ متاں مہمان تک کے ناراض ہو پوے، سنجی غربت نوں گھر چوں بھجا چھوڑیا ہے۔ اور مست نظراں چوں پی کے ڈلاندا پیاں، تائیں تاں ڈھاندا پیاں، جو انہاں باہیں دا اج آسرا ویکھنا۔ مست نظراں چوں پی کے ڈلاندا پیاں، تائیں تاں ڈھاندا پیاں، جو انہاں باہیں دا اج آسرا ویکھنا ہے۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں سیفو بھرا ملدا صلہ ویکھنا ہے۔ اور پرانا بہہ گیا تے پرانے دی خاطر آدر تاں ہر بندہ کریندا ہے نا؟ کریندا ہے؟ لا، انج وی کوئی نہیں کریندا، ایدوں وکھیا۔ مڑ انج میں آہنا بھئی نظم، اکثر دوست نظم توں گھبراندے ہن، لیکن نظم وی دوہڑے ورگی ہونی چاہیدی، جو انج ہر گل دی سمجھ آوے نا۔ اے ہن پرانا بہہ گیا ہے، آہندا بزم ساقی دی، شعراء حضرات میرے لفظاں دی بنتر تے ویکھنا ہے۔ بزم ساقی دی رونق ودھاون کیتے، راگ ایمن دی ٹھمری سناون کیتے، حوراں لے کے ڈھولک رباب آ گئیاں۔ توجہ یار، میں آہنا بھئی انج کوئی نہیں کرے۔ سائیں، ہک تاڑی مار، میں سمجھ لگے۔ سائیں، بزم ساقی دی رونق ودھاون کیتے، راگ ایمن دی ٹھمری سناون کیتے، حوراں لے کے ڈھولک رباب آ گئیاں۔ کجھ شرما کے پردے چ لکیاں رہیاں، احتراماً ادب توں جھکیاں رہیاں، کجھ مستی دے وچ بے نقاب آ گئیاں۔ کجھ مستی دے وچ بے نقاب آ گئیاں۔ وقت نپ کے ضعیفی نوں کنڈ کر گیا۔ بڑی توجہ چاہساں اس مصرعے تے، بڑی توجہ چاہساں اس مصرعے تے۔ کیوں؟ پچھلے پہرے ملاقات پئی ہوندی آ جی، پچھلے پہرے ملاقات، ساری زندگی توں اس اڈیک وچ ٹپا چھڈی۔ آہندا وقت نپ کے ضعیفی نوں کنڈ کر گیا، پریاں ہتھاں تے چا کے شباب آ گئی۔ وقت نپ کے ضعیفی نوں کنڈ کر گیا، پریاں ہتھاں تے چا کے شباب آ گئیاں۔ رکھ کے پلکاں دے تھال اچ ماضی دے ورقے، اکھیں اکھیں نوں دیون حساب آ گئیاں۔ رکھ کے پلکاں دے تھال اچ ماضی دے ورقے، اکھیں اکھیں نوں دیون حساب آ گئیاں۔ گلاب نرگس چنبیلی جھگڑدے رہے، چنبہ مروہ وی کجھ دیر لڑدے رہے۔ گلاب نرگس چنبیلی جھگڑدے رہے، چنبہ مروہ وی کجھ دیر لڑدے رہے۔ اگے کی آہی ساؤنڈ؟ ہن تاں چس آئی، آئی سواری آکھن۔ گلا نہیں یار، اونج وی ایہہ وی ٹھیک ہے، یا مڑ میں منہ ایڈے کیتی رکھی۔ سائیں، گلاب نرگس چنبیلی جھگڑدے رہے، چمبا مروا وی کجھ دیر لڑدے رہے۔ ہر دی ضد آہی جو میں نہ خدا ویکھنا ہے۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں نے، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ خاطر آدر ہو گئی نا۔ ہک کم ہور ہوندا جدوں کوئی ایہو جیہا پراہنا آوے، توجہ کریا کہ اوندی آمد توں لکھ واری صدقے ونجاں، اسے جملے نوں پکھو ولیندے رہے۔ اوندی آمد توں لکھ واری صدقے ونجاں۔ اوندی آمد توں۔ جے یار نظم مسیت وچ ہی پڑھ سکدے ہو۔ ایہہ تاں بس احساس کے انداز بدل جاتے ہیں، ورنہ آنچل بھی اسی تار سے بنتا ہے کفن بھی۔ ایہہ تاں سوچن دے فرق ہے۔ سائیں، توجہ چاہساں کہ اوندی آمد توں لکھ واری صدقے ونجاں، اسے جملے نوں پکھو ولیندے رہے۔ حسب توفیق لگدے بازاراں دے وچ وصل ساڈے دے جھنڈے لوائیندے رہے۔ جتنی جتنی توفیقاں نے، حسب توفیق لگدے بازاراں دے وچ وصل ساڈے دے جھنڈے لوائیندے رہے۔ اور بندے حاسد وی ہوندے نے ہر شہر وچ، بندے حاسد وی ہوندے نے ہر شہر وچ، غلط سوچاں دا نقشہ بنائیندے رہے۔ اوندی دولت دا اعتراف کردے رہے، میری غربت نوں پتھر مریندے رہے۔ اوندی دولت دا اعتراف کردے رہے، میری غربت نوں پتھر مریندے رہے۔ اور جھاتی پا کے میں چیراں چوں باہر ڈٹھا۔ جھاتی پا کے میں چیراں چوں، حاجی شیر توجہ کریں، جھاتی پا کے میں چیراں چوں باہر ڈٹھا، ہر بشر دی زبان چوں سنی ہک صدا۔ کی آکھن؟ اساں کلی چ بیٹھا ہویا شاہ ویکھنا۔ اساں کلی چ بیٹھا ہویا شاہ ویکھنا ہے۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں نے، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ تے جس لے باہر تماشا ہی نا، بھائی صاحب توجہ کریں، جس لے باہر تماشا ہی، اس لے پراہنے اونوں آکھیا، کی گل کی ہے؟ اس آکھیا، بس جی ہک منٹ ٹھہرو۔ آہدا، نہیں، ساری زندگی توں اس وسیب نال لڑدا رہیا، اج مینوں باہر نکلن دے۔ توجہ کریا، میں موتی پرو کے تہانوں تصویری تے، میں تہانوں پتہ لگسی بھئی میری محنت ویکھنی ہے۔ اس نوں بند دے، اپنا مصرعے پورے چار ہی نے، لیکن میں آکھن لگیا اوہدی ترتیب تھوڑی جہی ہور میں کر چھڑنی۔ او صرف کہ سواد بن جاوے۔ صرف برا توجہ کرنی۔ جس ویلے اس آکھیا نا، مہمان جس ویلے آکھیا، مار سرفراز، اس آکھیا، اج مینوں نکلن دے۔ آہدا، نہیں۔ آہدا، میرا محبوب سادہ تے بھولا جیہا اے، چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا۔ میرا محبوب سادہ تے بھولا جیہا، میرا محبوب سادہ تے بھولا جیہا، اے چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا۔ حسن تیرا بجا پر بھی نام خدا، نہ زلفاں ہٹا نہ جلوہ وکھا۔ توں وکھیسیں ادا ہوسی خلقت فنا، نہ قیامت بنا نہ ذرا مسکرا۔ میرا محبوب سادہ تے بھولا جیہا، اے چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا۔ حسن تیرا بجا۔ جویں ہے گلوکار مختلف راگاں چ گا لیندے نا، میں انجے کئی طرح دا تہانوں اسے نوں سنا سکنا۔ ہن توجہ کریا کہ میرا محبوب سادہ تے بھولا جیہا، اے چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا۔ حسن تیرا بجا پر بنام خدا، نہ زلفاں ہٹا، نہ جلوہ وکھا۔ توں وکھیسیں ادا، ہوسی خلقت فنا، نہ قیامت بنا، نہ ذرا مسکرا۔ نہ ذرا مسکرا۔ اے ہاشمی صاحب دی جتیاں دا صدقہ ہے کہ میری ہک سر بدھی ہوئی کائی نہیں۔ او ہوندا نا بھئی، ویلا نال باندھ چھڈیا پئی آپے، واسی نہ واسی مون نال بدھا راہسی۔ میرا محبوب سادہ تے بھولا جیہا، اے چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا۔ حسن تیرا بجا پر بنام خدا، نہ زلفاں ہٹا۔ توں وکھیسیں ادا، ہوسی خلقت فنا، نہ قیامت بنا، نہ ذرا مسکرا۔ او چپ چاپ چر تائیں سوچیندا رہیا، میں نپ کے منہ وٹن کھلوتا رہیا۔ او چپ چاپ چر تائیں سوچیندا رہیا، میں نپ کے منہ وٹن کھلوتا رہیا۔ باقی خلقت کجا، کنڈا کٹے ہوا، نالے دیوے صدا، آکھے پردہ ہٹا، اج میں قاسم تیرا دلربا ویکھنا۔ باقی خلقت کجا، باقی خلقت کجا، کنڈا کٹے ہوا، نالے دیوے صدا، آکھے پردہ ہٹا، اج میں قاسم تیرا دلربا ویکھنا ہے۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ اور مہر سرفراز، میتھے سانجھ دا عجب سوال ہویا ہے، جیہڑا گر ازمائیں تاں وی ہک بچدا ہے۔ ڈوہڑا سنن والے توجہ کریسو، ڈوہڑا لکھن والے وی۔ میں ہتھ بنھ کے آکھساں کہ میتھے سانجھ دا عجب سوال ہویا ہے۔ تیری سانجھ کیندے کیندے نال ہے بھائی اشرف؟ تیری سانجھ کیندے کیندے نال ہے؟ آہندا ہے، میتھے سانجھ دا عجب سوال ہویا ہے، جیہڑا گر ازمائیں تاں وی ہک بچدا ہے۔ رکھ سامنے جفت دے کلیے نوں، جوڑے جدن بنائیں تاں وی ہک بچدا ہے۔ جفت ہوندا جیہڑا دو تے تقسیم ہووے۔ رکھ سامنے جفت دے کلیے نوں، حاجی شیر، جوڑے جدن بنائیں تاں وی ہک بچدا ہے۔ اور الجبرا عشق دا سوکھا نہیں، الجبرا عشق دا سوکھا نہیں، جیڈا ذہن کھپائیں تاں وی ہک بچدا ہے۔ حیران میں قاسم ہک توں آں، لکھ ضرباں لائیں تاں وی ہک بچدا ہے۔ حیران میں قاسم ہک توں آں، لکھ ضرباں لائیں تاں وی ہک بچدا ہے۔ تے اس دوست نوں آکھیا، ریاض بھٹی، اس آکھیا، اے الجبرے دا گل نہیں۔ آہندا، اے ریاضی دا سوال نہیں بھئی توں حل کر لیسیں۔ اس آکھیا، میں تینوں ایندا حل دساں، جیہڑا او ہک بچدا ہے؟ آہندا، اے تاں مہربانی کر۔ آہندا ہے، اوکھا نہ ہو یار حساب دے وچ۔ اوکھا نہ ہو یار حساب دے وچ، بس تھوڑی جہی سوچ بریک چا کر۔ اوکھا نہ ہو یار حساب دے وچ، کہ الجبرا، اوکھا نہ ہو یار حساب دے وچ، بس تھوڑی جہی سوچ بریک چا کر۔ دے چھڈ تقسیم دے رولے نوں، جیویں ٹھیک ہوندا ہے اوویں ٹھیک چا کر۔ دے چھڈ تقسیم دے رولے نوں، جیویں ٹھیک ہوندا ہے اوویں ٹھیک چا کر۔ تے لا ضرباں مینوں ہجر دیاں، راضی قاسم کل وسنیک چا کر۔ او جمع کر توں ساریاں سنگتاں نوں، میں جو وادھو ہاں تفریق چا کر۔ جمع کر توں ساریاں سنگتاں نوں، میں جو وادھو ہاں۔ بھائی ثناء اللہ، میں جو وادھو ہاں۔